اے امریکہ دی غلامی اے انڈیا دے یار جیرلے انہاں کو شکست آسی سا کو خوشی ضرور محسوس تھی سی اور اساں جیلے سا کو خوشی تھی نہیں جوش چانے ہیں تخربازیاں آٹومیٹک مارنیاں پویاں. السلام علیکم ناظرین، خوش آمدید کہنا تو کو میاں والی انفارمیٹو نیوز وچے ایتے میں موجود ہاں گونٹی وچے اور گونٹی او شہر جرا بالکل طریقے نے آس پاس نال نال ہے. گونٹی وچے انتہائی ایک مشہور اور آج کل بڑے جذبے سے نظر آنے پہ وہ شخصیت میرے نال موجود ہیں، چاچا مہر خان گونٹی والا. چاچا مہر خان کیا حال ہے؟ وعلیکم السلام بھائی جان. سب تو پہلے میں تہاڈا شکریہ ادا کرنا کہ تساں آئے ہو اور تو کو ویلکم آ دیاں. خیر مہر بھائی جان، شکر اللہ. اور تساں دیکھنے پا اے پی ٹی آئی نا جھنڈا جیرا اسلام آباد وان کے ہون جیرا عدم اعتمادی تحریک ناکام تھی. عمران خان ایک سرپرائز دیتا ہے اس نے وچ اس لیے جڑی خربازیاں نا وہ ہر ایک کو پسند ہیں. اس نے بارے میں پوچھو خربازیاں تھوڑے ذہن وچ مہر خان سے کنجی آ گئی ہیں؟ بھائی خربازیاں اس گلو کہ دیکھو نا میرے بھیرا، اساں انہاں جڑے ساری زندگی سارے قوم دا پیسہ ساریاں نسلاں دا پیسہ اے امریکہ دی غلامی اے انڈیا دے یار جیرلے انہاں کو شکست آسی سا کو خوشی ضرور محسوس تھی سی اور اساں جیلے سا کو خوشی تھی نہیں جوش چانے ہیں تخربازیاں آٹومیٹک مارنیاں پویاں. اچھا وہ خربازیاں تساں عمران خان کو اتنا کیوں پسند کرنے ہو؟ ہر جلسے دے ہر جات تساں عمران خان نے پیچھے پہنچنے ہو، انہوں کو سپورٹ کرو. عمران خان کی کیری چیز تو کو سب تو اچھی لگنی ہے؟ میں 15 سالاں دا ہم جو میں عمران خان دے نال شانہ بشانہ ٹرا ہاں اور صرف وجہ ہے کہ دیکھو سارے بابا قید سارا ملک بنائے کہ غریب لوگوں کو انصاف مل سی. لہٰذا باب قید تو بعد سارے ملک ڈٹے جڑے نام نہاد سیاسی آئے ہیں سارے کولو انصاف کو نہیں. غریب آدمی تا کہیں دی بھیڑ چوری کرے تا او بھی جیل وچ لگا وے نہیں. کہیں کو کوئی کراڑا اوے کار باوے تا سارے گھر تھانا ولے پچھا سارے گھر ہونے یار. لیکن یہ جڑے ارباں خرباں چوری کر گئے جڑے پورے ملک کو ویچ کٹے جڑے سارے پی آئی اے کھا گئے جنہیں ساری ریلوے کھا گئے سمجھو کہ سارے ریلوے دے انجن ویچ کے کھا گئے. انہاں ہر چیز بٹھی دے وچے پنگھرا کے انہاں لوہاراں کمباراں درکاڑاں کھا پی گئے. لہٰذا میں اس وجہ تو عمران خان کو سپورٹ کرے نا کہ یہ ایماندار آدمی ہے، اچھا آدمی ہے، اس کو پیسے نال پیار کو نہیں، اس کو صرف اور صرف ساریاں نسلاں دا سوچے نہ. اس وجہ تو میں اس کو بھائی سپورٹ کرے نا. اچھا عمران خان نے حکومت جڑے حالات بنے کھنے وہ تقریباً ختم تھی نہیں پئی ہے. اگر عمران خان حکومت ہٹ ہی وینن اس نے باوجود ہی تساں اس نال ہو یا کتنے عرصے تک عمران خان نال رہو؟ انشاءاللہ سب تو پہلی ساری گال ہے کہ اللہ پاک دے گو ساری دعا ہے کہ وزیر اعظم عمران خان دی اللہ پاک عمر دراز کرے. انشاءاللہ عمران خان دی عمر دراز ہوئے. اے اگر وقتی طور اے چوڑے نائی موچی آئے بھی وے سننا اساں انشاءاللہ اساں انہاں دے خلاف اور اساں انہاں کو او خربازیاں دیواں جیں میں ڈی چوک تے خربازیاں کا دیاں اس یار انہاں کو خربازیاں دیساں. اچھا تے ہن تو سارے وزیر اعظم بننا پہ ہے شہباز شریف نے بارے تساں کیا آکھنا چاہ رہے ہو؟ پہلی تو گال ہے کہ اس دے 11 تاریخ لیڑے امید تے ہے اس دے آرڈر آوے سن کہ اس کو جیل وچ بند کر دیو، اسی ضمانت کینسل. اے ترکل دا مریض ہے، ذہنی مریض ہے اور یار اسے جے ساری 18 کروڑ عوام تے اگر مسلط تھی ونجے اس چوہے کی کرنے یہ اگیوں آدھا ہے کہ اساں بکھے ننگے لوگ امریکہ کو آدھا ہے اور منحوس آدمی اساں آپ مزدوری کرنے کڑونک سارے گھر دی تھی نہیں کپاس سارے گھر دیے روڈ سارے گھر دین پی آئی اے سارے گھر دے ایٹمی طاقت آساں سارے کو پاکستان دی ایسی فوج ہے جیڑی دنیا دے بہترین فوج ہے اور ہر چیز سارے ہون دے باوجود یہ آتا ہے اساں بکھے ننگے لوگ ہاں. انہاں دے ضمیر اے غلام انہاں دے ذہن یہ ان پڑھ جیل گوارا قسم دے لوگ ہیں. اچھا تو کو یقین آنا پہ بھائی اس کو یہ 11 تاریخ کو طلبی اس نے گرفتار کر سکنے؟ انشاءاللہ سا کو یقین ہے کہ اس کو گرفتار کیتا ونجے اور میں اپنی معزز عدلیہ دے کو ہاتھ بن کے اپیل کرے نا کہ جس طرح تساں عمران خان دے خلاف عدم اعتماد دے خلاف نوٹس کیتا اتوار والے دیہڑے تساں اور 70 سال بھائی یہ 2 دفعہ میرے خیال ہوئے ہے اور 2 دفعہ اتوار والے دیہڑے یہ عدالت لگی ہے ورنہ 70 سال یہ چیز نہیں ہوئی. میں آدھا کہ جس طرح اتوار والے دیہڑے نوٹس کیتا کہ سارے سانے ماڈل ٹاؤن دے 11 بندے شہید ہوئے وہ کوئی جانور نن وہ انسان ان غریب صرف وجہ کہ یارو غریب ان انہاں دے منہ یار گولیاں ماریاں گئیاں
करोड़ों रुपये का नुकसान किया कि उन्होंने केड़ी गलती आई, उन्होंने कोई इंसाफ नहीं मिला। सारी अपील है, सारी कारगिल दे विच सारी फौज सारी इंडिया के उत्ते चढ़ गई और इंडिया को जरगमाल बना के था, लखां उसकी फौज को जरगमाल बना के था। लेकिन इन चूहियां की वजह तो सारी फौज वापस आई और उस जात साढ़े लखां करोड़ों रुपये के एक नौजवान शहीद होया है सिर्फ इन्हां दी वजह तो। इसका मैं नोटिस किया वने। दूजे नंबर ते ये जेरे चोर हैं, इन्हां दे खिलाफ ये जेरे हुण विके खलोते हैं। यार असां 17-20 बंदे विक गए, असां इन्हां को 17 लाख वोट देता। सारियां बुढ़ड़ियां मावां सारियां भेणा सारे नौजवान निकले, इन्हां को वोट दिता, इमरान खान वास्ते दिता, तब्दीली वास्ते दिता। लेकिन ये इन्हां वंज के शेर दे अगो लेट पैन, इन्हां वंज के तीर इन्हां को अगो जरदारी एक मरीज आदमी है, वो एक बिलावल वध है भाई बिलावल, न हिल ते न कुकड़।